میرا کون ای؟ اور آ نائی۔ کی سدے مینوں؟ نائی۔ نائی سدیا، نائی۔ دوبارہ نائی نہ مینوں سدیں۔ میں دسون پہ لساؤں۔ توں ایتھے تے ہور دا بھلا ہویا۔ تے میں بندہ ہوں تاں ہور حساب دا۔ توں نائی کوئی نوں، ایمان دی گل کریں۔ او تے میں نائی تے توں۔ سوہرے گھر جوائی۔ نرا نائی دا نائی۔ اوئے، اے اونج لوتاں دیاں بنیاں ہوئیاں نے دلاں، بندیاں نوں سمائی نہیں ہوندی۔ توں مینوں ایڈا سوہرا پیو نہیں ہوندا؟ دسدا پیا۔ دور، دور، دور تلو۔ او کدے گیا؟ ککھ عزت نوں ہوندی۔ اے نورو نہ گھلی تے توں کلا وگ جا۔ اک واری ایتھے ایویں چھڈ دے، اے سوہرا گھر وی چھڈ دے۔ ہٹ کے آویں، تیری عزت ویکھی اتنی ہوسی نا۔ توں مینوں اے دس، میں ملندی نال پرنے ہویا یا تہاڈے نال سہرے بن تے آیا؟ او مینوں ہتھ وادیا، توں تاں ہن ہونا ہتھاں نال۔ او نوکر لبھا ہویا ہے، سنیہو لبھا ہویا ہے۔ ڈھوراں دی کون کریندا ہے؟ ایمان دی گل۔ اپنے ڈھور ہن میرے، سارے ڈھور ہن۔ او کل نوں آکھسیں او گڑاپی میری سالی ہے۔ آکھنا ہی نا۔ تمیز نال گل کر۔ میرا سالا۔ اگر عزت کراونی ہے، سارے تھے وی۔ کیڑا؟ اچھا، اچھا، او جیڑھا سارے آ ٹک جھپیندا پتہ۔ میں نہیں گل پیا کردا۔ آ جیڑھا نائی سدی، اے وی واجد نوں سدیا۔ آ جیڑھا اگے آکھیے نے وی جیڑھا سوہریاں نوں جھپیندا پیا، اے وی میں نوں سدیا۔ تھے دیاں گلاں نہیں۔ توں تاں تھے آلیاں نوں ڈولی مار تے لا ادھ، مٹی دا تیل سٹ تے۔ میں تھے آلیاں دیاں گلاں تے مناں؟ ایمان دی گل کر۔ 10 آدم دی گزری، کدی کسے پتر وی ڈولی چ گھت کے دتا وی پرنا کے لے جاؤ؟ ایمان دی گل کرنی جے رتی لئی بنایا تاں۔ کی ہے، ڈولی چ کون جاندیاں؟ سوانیاں جاندیاں۔ تے توں؟ کی مطلب؟ پرنی کے توں ایتھے نوں آیا ہویا؟ او یار، مینوں ایڈا سوہرا پیو میرا بڈھڑا بندہ، اوہدے کول اتنا مال شال ہے تے میں اوہدے نال ہتھ ونڈیندا پیا۔ ہائے، اوہدے مال تے ہی تے توں مکا ودا ہے۔ بھاگ جاسیں۔ ایویں دو اک مہینے نا تھوڑی اکھی توں دور ہو جاویں نا، انہاں توں۔ انہاں نوں تیرا پتہ لگے، ہر بندے کول گلہ کریندی نورو۔ اچھا۔ پرسوں میں ایں کر کے، ایں میں جو کھلوتا، ایں کر کے کھلو رہی۔ تے پیا آکھے تیرے رنگا بندہ سائیں، گل تاں ہوندی نا۔ میں آکھیا، میں تے پرنا کے مڑ تینوں اپنے گھر لے جاونا آ نا۔ اس آکھیا، مڑ چلو سانوں مجو اک چاہیدا، او ٹھیک آ۔ اچھا۔ میں نہ تے اتنی گل کیتی اس۔ میں آکھیا، میری گل سن، تیرے منہ تے او جڑدا؟ اس آکھیا، نہیں، میرے منہ تے توں جڑدا ہیں۔ لیکن ہن میں کی کراں؟ اس آکھیا، جے سانوں گل کریندی آ نا، او آہندے آن، اسی نہیں اے سوہریاں نال رہنا۔ اے تلو راہ پیا، دل میرا کوئی نہ، میرے پیو آکھیا، نوکر دا نوکر ہی، سائیں دا سائیں ہی۔ تے اجے میں مطلب باغ تے رکھ لیندا بندہ بن کے۔ ہن ودھ جا تاں۔ کدے؟ کدے جاواں؟ جا یار، ودھ جا۔ ہن اس نورو نال وی میں موت لئی نا، تے اس ملندی نال وی میں موت لئی۔ چھڈ کے بھگ جاویں نا 2 مہینے، انہاں نوں پتہ لگے آ۔ اک واری بھگ جاویں ہاں۔ وچ میرا ٹانکا فٹ ہو جاوے ہا، میں تاں گل وچ پٹا گھت کے تے کلے نال لڑا وی لیندے نے، میں تاں وی انہاں دا کم کراں۔ کتا کھیر پیا کھاندا۔ او تلو، او ماں نورو، پتہ نہیں کدے گئے۔ او ڈھور آویں کھلوتن، نہ کوئی پانی پیوا لے انہیں۔ او میں کی آکھاں اے چھوہر نوں، چھوہر نہ۔ ایڈا بندہ ذلیل ہے انا توں۔ او چھورے۔ کی ہویا اے ابا؟ او ڈھوراں دا خیال کوئی نہ کرنا؟ اوئے ابا، میں گھر دا کم کریندی ودی ہاں، میں توں ویہلی ہو سن جا کے کریساں۔ کدے گیا میرا جوائی صاحب؟ او جیندا درود ہی تے حرام ہے۔ درود ہی ساڈے پیٹے پیا ہویا۔ تیری سوری کائی نہیں۔ اے ابا، کی ہو گئی ای؟ ایویں اگ طرح بلدا آیا ہے۔ اے ابا، او گیا ہویا ہوسی میرے واسطے، میرا منجو روزہ ہے تے میرے واسطے سامان لین گیا ہے۔ آ جاسی، توں کیڑا ٹائم رہ گیا، ایویں کھپے لگ جانا ہے میرا پیو، مینوں تیری کوئی سمجھ نہیں لگدی۔ واہ، واہ، واہ۔ اوئے اسی تے روزے رکھدے ہاسے، تسی عجیب روزے رکھدے ہو، اسی تاں لون نال روزہ افطار کر لیندے ہاسے۔ اے ہن شہزادہ گیا ہویا شہر، ادوں لے آؤسی تیرے واسطے چیزاں لے، سموسے، پکوڑے، پتہ نہیں کی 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 لے آؤسی۔ ہاں؟ او تہانوں سوری کائی نہیں۔ ابا، توں تاں سارے ساس نالوں کم ٹپائی کھلوتا ہے۔ توں میرا پیو ہے، توں میرا دشمن بنیا کھلوتا ہے، بھئی میرے واسطے او کجھ لے کے نہ آوے۔ چلو او لون گیا ہویا، توں ہی میں کھپن لگ گئی ہاں۔ اوئے ہوئے ابا، پتہ نہیں کی ہو گیا۔ کیا بات ہے، مینوں کی ہو گیا؟ ہن او ناں کڑکن پیا جس لاوے نا، تے آؤ کنک وڈھ کے نا، تے انہاں پھپھیاں نوں گھتے۔ سمجھ آئی؟ انہاں پھپھیاں دا روزے نہ رکھاؤ۔ تسی روزے رکھو، انہاں نوں تاں نہ رکھاؤ۔ او آ جاسی، میں اوہدے نال کر لیساں گل۔ او کر لیسی، توں کیوں پریشان ہونا؟ توں جدھر جاونا توں جا۔ کوئی پتہ ہی، او بندے آہندے گھر جوائی، تے پتہ نہیں کہیں دی مثال ہے۔ ہاں؟ ابا، توں مہربانی کیتی۔ مہربانی کر۔ او تیری عزت کریندا تے میری وی عزت کریندا، ایویں نہ کھپدا۔ کر کے ویکھے بے عزتی، جے میں لٹ نوں مار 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 کے فنا نہ کر دیواں۔ ابا۔ او لٹ نہیں ہے، ساری دیہاڑ محنت مزدوری کریندا، جیڑھا کم اونوں آہنا ہے او کریندا۔ ایویں۔ ارے، مینوں معافی دیو، تے میں اونج نکلنا اس اگے ہی ابا اوہدا وڈا بھرا کوئی نہ منیندا۔ ہاں۔ اس آکھیا میں نہیں گھلیندا، تے میں اونوں منت ترلا نہیں، او تاں سوانی ہے، او نہیں گھلیندا، تے مڑ توں وگ جاؤ تے۔ ابا، تیری روٹی دے مگر میں رہی ہاں، تے اوہدی منت کیتی میں، میرا پیو نہ کسے دے محتاج نہ ہووے، کدوں جا روٹی کھاسی، کہیں دے بوہے تے ونج ویسی۔ ذلیل ہویا ہویا، میں تنگ ہویا، کما کما کے جند نکل گئی ہے، تسی کھا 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 کے فنا ہو گئے۔ ٹھیک ہے ابا، ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ ٹھیک ہے ابا، کر اپنی مرضی۔ ہاں، نہیں، میں مرضی کریندا پیا، تسی تاں کوئی مرضی کریندے ہی کوئی نہیں۔ سمجھ آئی؟ تماشا بنے ہویا۔ آ ڈھور ہن تے بھکھے مردے پئے۔ ابا، توں تاں سوہرے ساس نال کان تپایا ہویا ہے۔ شکر ہے میرا سوہرا کوئی نہیں ہے۔ آئے ویندا پیا۔ ہاں۔ آئے ہے نہیں پٹھے۔ ہاں۔ اے آ موٹر چلدی پئی ہے۔ ہاں۔ ایتھوں ڈھور چھوڑے، ہاں۔ اتھے پیوائے، ایتھوں پٹھے وڈھنے نیں۔ تے جیڑھی اے تنخواہ، ہاں۔ ہک دن پہلوں تینوں دی جاسی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اے کم دل لا کے کرنا۔ ہاں۔ اے نہیں کرنا جو میں ایں وگ جاواں تے توں اللہ بیلی ہوویں۔ ہاں، ایں فٹ کر کے۔ جے او موٹر بجلی نہ ہووے، ہاں۔ تے مڑ ایتھوں پانی انہاں نوں پیوا لیا کر۔ آئی سمجھ؟ گدے ہی لتاں ماریندی۔ اوہدا خیال رکھنا ای، ہن پیار نال، پیار نال، مڑ جے تیری جانو بن جاسی، مڑ تینوں لتاں نہ ماریسی۔ تے توں ہن جا، جا۔ بندہ تاں ہے کیوں، جے کم صحیح کرن لگ گیا نا، تے اے بندہ چنگا ہے۔ او جیڑھا خنزیر ہے نا میرا جوائی، او دلوں تاں چنگا ہے نا۔ نورو! ہاں۔ کدھر گیا چاچا؟ او باہر نکل گیا تے سامان لے کے آ گیا۔ ہاں، سامان لیندا اودوں ہی ڈھاری تے رکھ رکھ چھوڑے۔ ہیں؟ ڈھاری تے رکھ چھوڑے۔ ہاں، اودوں ہی ڈھاری تے رکھ تے آیا تھا۔ تے کش کش لاندی گئی؟ او لے تے آندا ہے اپنا جیڑھا دھا نہیں ہوندا ساڑن واسطے سپرے۔ ہاں۔ او لے تے آیا تے مجھ نہ پئی کھاندی پٹھے۔ او مسالہ لے تے آیا جیڑھا جیب تے مارنا ہے۔ تے ہور لے تے آیا دو ترائے چیزاں دسیاں چاچے، انہاں دی وی لوڑ آ تے دوڑ تے تماکو لے تے آیا۔ شالا اجڑ جاویں، او میں تینوں آکھیا سی میرے روزے دا سامان لے کے آویں تے توں مسالے لے کے آ گیا، خانہ خراب ہووے تیرا۔ ہن اے پتہ نہیں کی کروں۔ ہو جا، ہو جاوے تے۔ گھنٹہ ہو گیا مینوں۔ او میری گل تاں سن۔ بےعزتی کرویندا بھئی سامان لین گیا میرے روزے دا، ہیں؟ آ تینوں شرم حیا کوئی نہیں ہے۔ آ تینوں پیڑ پے جاوے، ذلیل ہو جاویں، 2 کلو کھجوراں لے کے آ جاویں آ، 2 درجن مالٹیاں دے لے کے آ جاویں آ، 2 درجن کیلیاں دے لے کے آ جاویں آ۔ او توں انہاں چیزاں تینوں یاد کوئی نہ ہے؟ او مکالا ہو جاوے تیرا، توں مینوں بندہ ذلیل کر کے رکھ دتا، تینوں ذری وی شرم حیا کوئی نہیں ہے۔ 1 درجن سموسیاں دا لے کے آ جاویں آ، توں اے مسالے کھوج کے آ گیا۔ او مسالے میں کھاونے آن کہ ڈھوراں کھاونے آن؟ اللہ خدا دیا، توں مینوں اے گل دس، او توں اے روزہ رکھیا یا 6 مہینیاں دی ہر شے تٹھی تھاون تے تلی تلی ہے۔ او کھجوراں دو وی ہوون تے ثواب ہوندا ہے۔ او 2 کلو نہیں بندہ کھاندا۔ او سموسے دی ہک ٹٹڑی وی ہو جاوے، بندہ گزارا کر جاندا۔ او توں 2 درجن پیڑن تے لدی تھلی ہے۔ او توں مالٹیاں دی تہاری دتو ہے۔ او اے ثواب واسطے روزہ رکھیندا ہے یا پلن واسطے رکھیندا؟ او تیرے دڑے تے دتی کھڑی ہے۔ او تینوں لڑے توڑیاں والا نہ دو۔ او مار مار تے میری ورانی کر چھڈی ہے۔ کی آکھے؟ ہاں؟ نانگ لڑے، نانگ لڑے، ہاں؟ نانگ لڑے، ہاں؟ اوئے تو تیرا روزہ رکھے ہویا ہے۔ او تیرا ثواب پئی چھڈینی ہے۔ او سائیں نوں تھانے والے طرح مریندی پئی ہے۔ روزے رکھ تے اللہ نوں اساں کیا خوش پئی کرینی۔ اے اللہ خوش ہوندا ہے کہ میں روزے پئی رکھدی ہاں، اللہ تے اتھے خوش ہونا ہے۔ توں میرا سامان لے کے آویں افطاری دا، سارا دن بندہ منہ بند رکھدا ہے تے شامی بندہ نہ کھاوے رج کے تے کیہدا فائدہ ہے؟ اوئے مینوں اے دس۔ ہاں۔ او اتنا مال تاں روزے توں پہلے وی نہیں کھاندی۔ او جیڑھی تہاری ہن توں دتی کھلی ہے۔ اوئے اگے ساری چپارا بندہ نا چوک کھاندا رہ ویندا ہے، تے جیڑھا ساری دیہاڑ دا منہ بند ہووے، او انہاں ساریاں چیزاں واسطے دل منگدا تے شامی بندہ رج کے کھاندا ہے۔ توں مینوں اے دس۔ ہاں۔ ایڈا مندر دیں دا توں سحری ٹائم اس آکھیا بیڑیا۔ ہاں۔ اٹھ پھلتے سحری ٹائم توں بیڑے نو۔ ہاں۔ چار گلاس لسی دے توں ٹھوتے نو۔ ترائے پیالے چاہ دے توں نتھیڑے نو۔ اوئے ہور سڑی شے رہ گئی آ۔ ہن تے میں تینوں آہندی پئی، مینوں گیڑ کے نہ سنا، توں تاڑ لائی بیٹھا نا، میں اتنا کجھ کھاندی پئی آں۔ ہیں؟ روزے ہی تے رکھدی پئی آں، اللہ نوں تے راضی کریندی پئی آں۔ او تے جیڑھی میری مونجھ ڈلی کھلی ہے، او جیڑھا مزہ دی خدا ہے، اونوں تاں ساتھ پھتھی کھلی ہے۔ مزہ دی خدا ہے، تے مزہ دی خدا نوں تاں پتہ ہونا چاہیدا کہ میری سوانی نوں کی چاہیدا، میں لے کے آواں کہ نہ۔ تیرے واسطے دو چیزاں دی بڑی ضرورت ہے۔ کیڑھی؟ ہک تاں تیرے چ عقل دی کمی ہے، او تینوں لیا دیواں۔ اچھا۔ تے دوآ میرا دل ہے دانے تے زہر دا تینوں میں لیا تے۔ عقل دی کمی ہے، رڑی ہو جاوے تیری، ککھ نہ رہوے۔ ہن شامی میں روزہ کئی شے نال افطار کرنا۔ آ پیڑ پوی تھلوں، اڈ باہر نکلو۔ پتہ نہیں نلکے نوں کی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بزرگو؟ ٹھیک ہو؟ میں گیڑدا تو۔ نہیں، نہیں پتر، پتر۔ تینوں ویکھاں نا، ہاں۔ تیرے وچوں مینوں اپنا پیو دسدے۔ ابے خادم نال ہا نا ملیپ شلیپ۔ بڑا بیلی آہی میرا، پریں دا بندہ او۔ تو آہندا پیا نا ابا پریں دا بندہ۔ ہاں۔ ابا مینوں دسے پیا۔ اس آکھیا میرا پتر اوئے ساڈی جوہ دے وچ ملنگی رنگا تھرناٹ بندہ کوئی نہ۔ بیلی آ۔ سیاݨا۔ بیلی جو آہی۔ ہاں۔ بیلی آ۔ میں آہندا سیاݨا، میں وی چاچا ویکھیا ہے نا۔ ہاں۔ ودے نہیں۔ ہاں۔ لمبر وی ودے۔ ہاں، سارے ودے۔ نہیں۔ چل، چل، چل۔ تیرے رنگا نا، گل سن۔ ہاں۔ نہ سخی ویکھی۔ گل چنگی۔ تے نہ دھنٹ ویکھی۔ ہن اے سب آ ویندا پیا۔ تو ہے، جنج مارن دی ڈک لئی آ۔ ڈک لئی آ، میں کھلو رہو۔ ہیں؟ ہاں۔ لیٹ کیوں آئے ہو؟ اسی ادھی راتی دھی کوئی نہیں گھلنی۔ میں کمی دی ہے۔ میں کیوں ادھی راتی ٹر؟ سارا تھے مارا دے نال۔ سارا انہاں آکھیا ڈولی لے جاونی۔ تو اکلا۔ نال میرا پیو۔ او تے مڑ میرے دم دے نال ہوندا۔ تو اے آکھیا ڈولی نہیں، اے لیٹ آئے۔ میں اخیری مارا آکھیا ایڈا ہے۔ ہاں۔ جنج نوں ٹکر کر دیونے، تو آکھیا میں۔ دتی ہوئی ٹکر۔ پیو تیرے نوں پتہ ہے۔ بکریاں تے میں دسیاں۔ بکریاں کڈھ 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 کے کوئی، او تے باقا کوئی آ تو۔ ہیں؟ کسائی نال آہی، اوہی بیلڑی آہی۔ ایں نا، ہاں ٹھردا ہے۔ بھلا ہووی، بھلا ہووی میرا پتر، بھلا ہووی۔ ایں تیرے وچوں اپنا پیو دسدا۔ نہ میرا پتر، میں ہاں ہی تیرا پیو۔ حقی میں پیو ہاں تیرا۔ نہ میرا پتر، رو نہ۔ میں دوستی تائیں لائی آہی۔ میں نا پرسوں تلوں چاٹ مارو آ منہ۔ مڑ تیرا حیا ہو گیا۔ میں آکھیا بھئی، چاچے ملنگی آکھنا میرا او بھتریا، اوہدا حق نہ بندا۔ میرے کول اوہدا ناں نہ لاؤ۔ آکھیو سو، کسے نہ کھاتے دا کاں نہیں سورج دا۔ مینوں۔ بھیڑ بندے دے متھے لگ گیا واجد او۔ ایں کمیاں وکن کریندا وینا، میں کہنا۔ او نہ تاں جتنا مالڑا تیرے ناویں چ کیتی ہے، بیلا گھت کے پیندا وا۔ تے پیا آکھے بہوں لعنتی ای نہیں۔ جس اس لعنتی آکھیا نا، ہاں۔ دل میرا انج کیتا بھئی ایہدے چاٹ مار کے تے دند کڈھ سٹاں۔ پر مڑ تیرے الامے تے۔ چل، چنگے خون دا پترا، چنگے خون دا بندہ۔ ہن اس بے حیائی کیتی۔ او چاچا، ایڈا سیاݨا ہو کے، پرے دا بندہ ہو کے چکیا نوں۔ دھی وجا چھوڑی، دھی وجا سٹی۔ گل کر چھوڑی۔ ہن اس نوں آکھیں بھئی سارے تھے اگے تیرا گلہ کیتی وتے، میرے اگے نہ کریں۔ میں مڑ حیا تیرا وی نوں کرنا۔ پیا آکھے نورو بگی کسے نہ کھاتے دی۔ میں آکھیا کدراں جو تو کوئی نہ کتیاں۔ ہاں، ہاں۔ ہیں؟ اے ہوندی کسے ہور دے گھر۔ ایہہ گل بڑا چکا، بڑا چکا۔ چنگا چاچا، بھئی تھوڑی کار ہے، میں جنازے نال جاونا۔ میں لگی بہوں چکا۔ ایہو جیہا پتر گھر جوائی ہوندا۔ بہہ کے کھاوے آ ملنگی، بہہ کے۔ اج ویکھ کیڈیاں قدراں۔ خادم دا پتر ہو کے کیڈی سوہنی گل کر گیا۔ او لعنتیا، او بے غیرتا، تھتھوں پلیتا۔ توں میرے ملک دے سامنے، توں میری بدخوئی کرے۔ تے میرا توں پیو ہو، میں تینوں پولیاں نال نہ گھروں کڈھیا۔ جتھے وگدا ہے بس کوئی۔ اج نورو میں ٹکردی ہے نا دھی میری، اوہدے نال ہی گل کریساں۔ ابا جی یاد ہے، آ حقہ میں پھسا تے رکھیا، مساں ابا آون والا۔ آ حقہ اتھے چلا، چل، دفع ہو جا۔ او ٹھیک ہے، غیرتا۔ ابا ہویا او کی؟ بھونک نہ، میں تیرے بڑا میرے اکھیں چوں۔ ابا میری گل تاں سن لا۔ او پیوایا ہے انہاں نوں، پٹھے دتے نوں، پھوڑا ماریا ہے۔ انہاں نوں چھری چا مار۔ توں مینوں کوڑی والا لگدا پیا۔ ابا ہویا؟ او زہر لگدا پیا، بے غیرتا، ہر بندے کول میری بدتمیزی کرے نا۔ او میں تینوں دھی دتی ہے، میں کیڑا ظلم کر بیٹھا، میں کیڑا جرم کر بیٹھا۔ ابا، تیرے او بے غیرتا، اٹھی جا، اٹھی جا، اٹھی جا توں۔ میری پہلے سن تاں لو ابا۔ تیرے لعنتی تینوں آکھیا وی میں تیری اتھے پیا باہر بے عزتی کیتی۔ توں لعنتی آ وتیا اے، او بگی ککڑ اے، او انج، او انج۔ او میں کیڑا ظلم کر بیٹھا؟ او کواری دھی تینوں دتی، سوہنی سنکھڑی۔ او کئی تہاڈی برادری چ ہوندی ہے؟ او بے غیرت جی ہوندی، میں تے میں اونوں پاؤڈر تے لائی کھلا، میں اس نوں جدے پیا بنائینا۔ اوئے پاؤڈر ہی ہے۔ میری دھی کملی ہو گئی تیرے پچھے۔ اچھا، مڑن جائے، او عمری ہے نا، اسی ودھ جانے آں۔ ڈٹ چا تے ادا مڑ اپنے گھر۔ وگ جا، وگ جا، دھی ایتھے رہسی۔ ہاں؟ او ہے کوڑی، او ہے خراب۔ میں اوہدا پیو آں کنجوس۔ توں آکھیا کنجراں دے بچے لگ گیا۔ پتہ ہے، اتھے آئے۔ توں آکھیا بے غیرت۔ ابا، کی ہویا؟ چپ کر۔ ابا، کی ہویا؟ پیسے سچی۔ کپڑے بنھ، چلیے اپنے تھاں۔ کی؟ ایہدے وچ ای ساکھ دتو اے، ایہہ راہسی میرے کول، توں کتا جاسیں باہر۔ جا، جا، اٹھ، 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 اٹھ۔ گل تاں سن ابا، ابا پیو، سوہرا ابا۔ او لعنت کر میں اتھے، تے لعنت کراں تے اتھے۔ لے، لعنت ای۔ ہور؟ او لکھ دی لعنت۔ آپ دا او بے غیرت۔ اوئے ہن ویکھ لیا میں۔ اوئے اپنی زبان دی ذات دے ابا۔ اجے، اجے، میں تے دکھو چلے جا بے غیرت۔ بے غیرت۔ میں کتا۔ اوئے ابا، اوئے ابا، مینوں گل تاں دس، ہویا کی اے؟ اس بندیاں نوں آکھیا۔ ہاں۔ ملنگی کتا۔ اچھا۔ ملنگی کمینہ۔ اچھا۔ آ چٹی ککے۔ میں سوئی نہیں۔ تیرا نام لیندا رہیا چٹی ککے۔ او میں دس میں کیہڑا ہے میرا؟ ہاں، میں سوئی نہیں آکھیا۔ دس۔ میرا کوڑ کیا مریندا؟ کیا مریندا پیو میرا؟ ہاں، تینوں پیڑ پے جاوے، رڑی ہو جاوے تیری۔ میں ہن طلاق لینی، آ ہک، آ دو۔ میں طلاق لینی۔ اوئے ابا، اوئے ایہو جیہا کم کوئی نہیں کرنا۔ اس نوں کتنا مار لیا سے، اے سکھ ویسی بیڑا۔ اوئے، اے نہیں سکھدا، اے ملک کول میری بدخوئیاں کریندا ہے۔ تیری چٹی، توں چٹے کو کہڑا ہے؟ نہیں۔ ایڈی سوہنی تڑکڑی دھی میری۔ اوئے، تے میرے برباد کر دتا، کتا دے منہ والا کپڑا پلیت۔ علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بچہ؟ ٹھیک ٹھاک، اللہ پاک دا شکر ہے۔ تھیں دے وچ نا، ہاں۔ سوانیاں ہور وی شادی ہوئیاں نا۔ تے تیرا محسوس ہی نہیں ہوندا کہ تیری شادی ہوئی ہے کہ نہیں۔ ہاں۔ اگے نالوں ہی پیاری ہوندی جاندی۔ پر مقدراں دی گل، مقدراں دی گل۔ اچھا، مانور، ہاں۔ میں تو اصل عام پڑھدا۔ ہاں۔ ایک گل، اتھے کھلو، اتھے، اتھے۔ میں صحیح صحیح دس، میرے نال جھوٹ نہ بولنا۔ نہیں بولدی تینوں کوئی وی جھوٹ بول۔ تو بھگ گئی ہے کسے نال؟ کبڑی بنان، پہلے میں تینوں پچھیا کہ تو کبڑی بنانا ہے؟ نہیں۔ ہیں؟ نہیں۔ کوئی نہ گئی؟ نہ۔ مڑ تینوں کیوں آکھیا وی ہٹی ہوئی آ؟ تے میں دتی نہیں، نہیں تے میں کیوں دیونی آ؟ اگے اماں منگدی رہی تے نہ دتی۔ اے ہٹی ہوئی دتی نہیں۔ مڑ کوڑ ہی ماریا اس، کوڑ ماریا اس، کوڑ۔ مینوں پتہ ہے، مینوں تیرے تے اعتبار ہے۔ او تیرے رنگی تے تھیں دے وچ ہے کوئی نہ۔ کتے نوں کھیر نہیں نہ پچدی۔ آ گئی سمجھ؟ تھوڑے وی ڈھیر آ جاوے تے مڑ او بکلیندا ہے۔ شالا ایہدا ککھ نہ نہ رہے۔ نہ، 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 نہ۔ ایہدی رڑی پلوتا نہ ہو پلوتا نہ دے۔ سائیں نوں پلوتا نہیں دیندا۔ ہاں۔ اکھی جوانی، پتہ جو آیا بھئی اے کسے نہ کھاتے دا۔ مڑ تو ہاں کیوں کیتی؟ چاچے ملنگی دا بوڑھے اکولا۔ میرے کولوں غلطی ہو گئی۔ میں چنگا جانا، میں ایہو گل پیا کردا۔ بھئی، مینوں ایہہ لگدا کہ تو ہٹائی آ نے، تے میں سد کے دے سٹیا نے۔ میں تے لئو وی کوئی نہ، میرا تک اپنے پترے تاں دے لا۔ میں کہیا نہیں یار، تیریاں پتریری میں ویکھیاں کسے نہ کھاتے دیاں گڈو والیاں، مانور دی جتی رنگی کوئی نہیں۔ اے ساریاں گلاں اس تینوں کیتیاں؟ ہن اے دسو۔ ہاں۔ میں جو تینوں کیتیاں، ہاں۔ تو اونوں کرسیں۔ بے سوادی ساڈی آپس وچ بنی۔ ایسے تو میں سامان کسے نال گل نہیں کردا، او تے ڈھڈ وچ نہیں رہندے۔ بے فکر ہو جا، میں تیرا ذکر ہی کوئی نہیں کرنا۔ بس میں میرا ذکر نہ آوے۔ ٹھیک ہو گیا۔ تے میں حاضر ہاں، جس ویلے کوئی وی حکم ہووے، میں حاضر ہاں۔ ٹھیک ہو گیا، تسی سچی پچھے نہ لو۔ میں تینوں کروں کوئی نہ، پر ہن کرن دا فائدہ ہی کوئی نہیں، چھڈ پرے، چھڈ۔ نہیں، نہیں، تو دس نا۔ نہیں، ہن منگا، ہن ہو سکیا۔ اب کیا پچھتائے ہوت جب چڑیاں چگ گئے کھیت۔ ہاں۔ ہن مڑ گل نہیں، نہیں، تو گل کر چا، مینوں دس چا کی گل ہے۔ میرا اپنا دل آ تیرے۔ چلو ہن ہو گئی مڑ۔ او کتا بھونکدا وتے، مینوں تاں پتہ نہ تیرے تے اعتبار ہے۔ ریڈی ہو جا۔ چنگا بنگا، میں جانا، میں لیٹ ہوندی پئی ہے۔ اچھا، ایہدا مطلب ہے باہر توں مینوں ادلی ہوئی آندا وا نا بھئی اے پہلے نکل گئی آئی، کسے نال وگ گئی آئی تے تاں ہی نہ مینوں دتی آئی۔ آئے ویکھ تلو، اج میں تیرے نال کریندی کی آ، کمینے آ۔ نہیں، تہانوں چاچے شتندر دسیا بھئی ہسپتال ودویا۔ ہاں، نہیں، نہیں، مینوں تاں مارنا ہے۔ آ میری تاں اتھے بہوں عزت ہے۔ سوہرا میرے پیر دھو تے پیندا ہے۔ سمانی مینوں اللہ دے بندے انج رتھویا جویں گلاب دا پھل ہوندا۔ او تاں میں ہسپتال دیا ودا موں، ایک مریض نوں پچھنا ہا، تاں واسطے دیا ودا موں۔ کی پیا آہندے ہو؟ ٹانٹے لددے پئے ہن مینوں۔ نہیں، نہیں، ٹانٹے نہ لددے پئے۔ او اپنا تسن پچھن دے ہویا موں۔ ہاں، چلو ٹھیک ہے۔ ہائے، پرسوں جس ویلے میرے ٹانٹے نہیں لددے رہے، ساڈے گھر دا دوا ڈیت نہیں ویہدا رہیا۔ اس جا تے میرے بھراواں نوں دسیا بھئی تہاڈے بھرا نال تاں او تار ہوئی چلی ہے جیہڑی ساندریاں دو نال، لیکن میں تیری وی عزت بچائی ہے۔ تیرے پیو دی وی بچائی ہے تے اپنی وی بچائی کھلا۔ ہن کسے نوں نہ آکھیا اسی مریندے آں دینہہ رات۔ پچھے دے منہ والیا، کوڑھا کیڈا ہے، ہیں؟ ہا وے، توں مینوں اک گل تاں دس، اے شروع توں کوڑھا ہے کہ بعد وچ کوڑھا ہویا ہے؟ میں بہوں سوہنا ہوندا ہم۔ ہاں؟ میں تاں انج ہم جیویں تتڑ دا انڈا ہوندا۔ اچھا۔ اے تاں توتی بلادری مینوں چم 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 تے میرا رند جیہڑا جینوئن آ سارا انہاں اتوں لاہ لیا، تاں میں ایڈا تھوڑا۔ اچھا، او کتی بلادری تینوں چم چم کے، انہاں نوں ہور کوئی بندہ ہی نہ لبھدا، تینوں انہاں چمنا ہے بھیڑ نوں، ہیں؟ انشاءاللہ چٹ ہو جاویں۔ ویسے اک گل کراں؟ ہاں۔ میں جیہڑا تینوں کل ماریا نا، مینوں بڑا ارمان لگا۔ پتہ کیوں؟ کیوں؟ جیہڑا میں تینوں پراتاں نال ماریا۔ ہاں۔ میرے تاں وس چ ہووے آ، میں تینوں کہاڑی نال ٹکاں، تیرے ٹوٹے ٹوٹے کر کے کتیاں نوں پاواں۔ ہن تے ہویا ای اپنا۔ میری ہو جاوے۔ اوئے، اوئے، ہاں، میں کیہدے نال ادھلی ہوئی آں؟ ہاں؟ کوئی جو کسے نوں آکھے ادھلی ہوئی آئی، نکلی ہوئی آئی، کسے نال وگ گئی آئی، تے ادوں مڑی آئی تے مینوں دتی آئی۔ میں تینوں آکھنا، بھلا اپنی ٹنڈ توں تو لڑ لیندا۔ اپنی ٹنڈ توں۔ پورے دس۔ دس۔ ہاں، میں کسے نوں وی نہیں آکھیا۔ اگر کسے آکھیا تاں تینوں پلے آکھیا۔ یقین کر۔ اونوں آکھیا۔ ہاں؟ ابا ہی اگلے دے کوڑ پیا، اگلے دے کوڑ پیا مرے۔ اوئے دس، اوئے ادلے ٹنگ تے اس موڈھے تے ہی نہیں۔ بال سٹاں سنجے سلکھنے دی۔ ہاں؟ ساڈے پیو دھی دا ایہو قصور آئی۔ تینوں اساں سر تے تاج بنا کے رکھیا ہے۔ تیں سانوں اجاڑ سٹیا، شالا اجڑ جاویں۔ آ سنجا سلکھنیا ادا ہی وگ جاویں۔ تینوں بلادری چ کوئی منہ نہ ہی لیندا۔ تینوں بلادری چ کوئی منہ نہ ہی لیندا۔ اوئے جیہڑا تاج تساں پیو دھی بنایا ہویا مینوں، او اس تاج نوں تاں آسیاں پاسیاں توں پاڑی کھلے ہو۔ ہاں؟ اوئے حال، ہن میرا دل انتظار، مینوں ٹھا، میں تینوں رلے تے نکل جاواں۔ آیا، آیا، آیا۔ تینوں تاں میں اج بھئی مار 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 کے نا سنجے نوں۔ آیا، آیا۔ ہن کدوں نے جا کے لایا؟ آ گئی سمجھ؟ اگے بھانڈا سچایا ہویا ہوندا۔ تو میرے کول آ کے نا، شامی کلو دودھ لے آونا، کوئی چٹڑا وی ہوسی تے موٹڑا وی ہوسی۔ یا ویندے کتا کوئی نکل۔ پٹھے توں وڈھنے۔ ہاں۔ پیواونے توں ہی۔ ہاں۔ تے جس ویلے پچھی، ہاں۔ آکھی آ ہن ہی واجد نکلیا ہے، اوہ سارا کر کے گیا ہے۔ میرا ناں لینے، میتھوں نہیں ہوندی ہے۔ او گل کری تاں کیا ہن واجد اے نکلیا۔ ہاں۔ آ گئی سمجھ؟ ہاں۔ ناں میرا لویں۔ ہاں۔ مشک ہوندا مینوں۔ آ سامنے ٹک تے اپے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ کی ہو رہیا ہے؟ آ ویندا پیا۔ جگاڑ اچ کام تو لگ گیا۔ جگاڑ اچ تو تاں جاندا پیا ہے باہر، تے ایتھے آ گوہا بڑا صاف مشورہ دیون والے نا ہوندن خنزیر۔ مینوں کسے بندے آکھیا 2.5 لکھ لگنا۔ اچھا۔ اگوں پتہ لگا 11 لکھ روپیہ، 12۔ ٹھیک ہے۔ میں آکھیا جی کی کراں؟ بڑا گبیڑ ماریا، سانوں منگویاں کوئی ککھ وی نہیں دیندا۔ اچھا۔ قرضے والے نے کیوں انہاں آکھیا جی ضامن لایا، ضامن کوئی نہ بنیا۔ تے تیرا ضامن بننا کہاں ہے؟ تو جو ہر بندے دے پیسے دینے نے۔ ملنگی چگول نہیں؟ ہاں۔ اجے دے منہ تے ونج پائے ہوئے۔ ہاں۔ ایں لگدا جیویں کپڑا نہیں چوڑیا۔ ہاں۔ اوہنوں میں کہیا ایڈی سویر آئی آ تے تلوں چ دتی ہے تے او تیریاں برائیاں کردا وا۔ او پٹی پیا، اس نوں گھروں کڈھ سٹیا۔ اس آکھیا میرا پتر، آ ہن سارا ترکہ تیرا۔ تے چھوہر وی پیا آہندا میں اودوں طلاق لے کے تے آنوں دیواں۔ چھوہر نوں میں کی کرنا؟ تو مینوں ایہہ دس، تو جو اوہدے پیو نوں گل کیتی ہے، ہاں۔ تے میں تے سنیا انہاں دا دوواں دا آپس وچ پیار بہوں ہے۔ اگلی گل چھڈ دے۔ ہاں، ورقہ پاٹ گیا۔ کیویں؟ او یار، سانوں ایہہ، اساں امب کھاونے نے، بھاویں ٹاہلی توں لویں۔ سانوں کوئی لوڑ ہے؟ آہ ہن ساریاں تروکڑاں جیہڑیاں، ہاں۔ ایہہ چ میں منڈی تے ویچنیاں۔ اچھا۔ اپنے پیسے بناونے تے باہر وگ جاونا، آپے پچھے رسائیاں کرن، لڑائیاں کرن۔ بڈھا بیٹھا ہے، اس دن کدے ویچن دینی ہے؟ بڈھا اینج ہن میں ایتھے وسے ہویا ہی نا، میں اونوں آکھاں نا بھئی اماں وی دے، تے اس او وی دے سکنی۔ ایڈا اعتبار بنایا بڈھاڑ تے میں۔ چلو، بڑی گل ہے۔ وپاری اج آمدے پئے، انہاں ساریاں دا مل کرنا۔ اوہدے پیسے دیونے، پاسپورٹ وی بنا کے میں باہر اٹھ کے کون دیندا تے کون لیندا۔ اب اے سارے وڈی منگدا پیا۔ ہن سمجھ آئی نا بے غیرتا، اے او شودے دا کوئی قصور نہ آئی۔ اے سیاست نال اے شیطانی لائی اے۔ اچھا، میرا منہ ہے جیویں تھگڑی نہ پیڑی ہوندی اے۔ بے غیرتا، ہے بے غیرتیا، ہے باندر دی وجہ آلیا، ہے کتیا۔ ہن میں تینوں شوں جہاز تے چڑھا لینا۔ ایتھے دیساں تینوں لتراں دے ہیٹھ۔ تینوں میں ڈھور وچا لینا۔ مینوں ہن سمجھ آئی اے۔ او تاں شودا بے گناہ آئی۔ او تاں میری قدر ہی بہوں کریندا آئی۔ ہن میں مریندا، اے بے غیرت ملک نوں گلاں کریندا پیا۔ ہن میں تیرا پتہ کر لے گا۔ میں آمدا۔ ہاں، پترو، پتر، گل سن، گل سن۔ چور، چا بہ، چور میرے نال۔ ہن سدھے۔ گل ہو۔ گپ؟ ہاں۔ مینوں شک تے تہاڈے ہتھ جلوس کریندے پئے یا سوٹے پائے ہونے میرے اتے بنے ہوئے۔ نہ میرا پت، جنہاں تیرے نال کیتی ہے نا، انہاں دی حالات ویکھیں توں، چل۔ انہاں دی تاں میں پتہ نہیں کدوں ویکھنی، تے جیہڑی میری حالات ہوئی ہے، سارے تھیہ آلیاں ڈٹھی۔ ٹر، ٹر، ٹر۔ گل تاں سن۔ ہاں۔ میں تاں آہنا مینوں وی صحیح رہن دے۔ نہ میرا پت، میرا جوائی ہے۔ ہن میں دھی نوں دوآ وار وی کھاواں، اوہ تاں کتا ملک ہویا۔ توں ٹر میرا۔ ادھے اسے کتے ملک دے ہتھ لگ تے مینوں دینہہ رات مارے ابا۔ ٹر، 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 نہ، نہ۔ ابا۔ اے جی پترو۔ السلام علیکم۔ کدے جی چرنا؟ چرنا؟ ہاں، ابو جی چرنا کدے؟ ابو جی، او جا میں اتھے بہہ نا، پتر بہہ نا۔ چرنا، اے داتری میں نہ پایا نا، کدے جاؤں پتر؟ پترو، جی۔ کتا۔ پتر، کتا بھجا رو۔ بھجا چھوڑیا۔ چنگا کتا تاں بھجایا تے اصل بولی کتے نوں تاں ہن بھجاونا۔ توں بندہ دس کیہڑا؟ اچھا، میرا منہ انج اے جیویں کھچڑی نپیڑی ہوندی۔ اے کاں آکھیا؟ اے کس بے غیرت تینوں گل کیتی؟ مینوں بندہ دس۔ بندہ دسینا۔ اچھا، میری دھی، او تاں بیکار ہے، ہاں؟ میری دھی، او تاں میں ایویں دے چھوڑی تئی۔ زور میرے ویچ کے تے جہاز تے جاونا ہے، ہیں؟ سمجھ آندی پئی ہے؟ آئیے سامان۔ آئے، موڑ کدے ودا؟ آئے، اے گھر دا مالک ہے۔ توں کتا کون ہو سکدا ہے؟ بے ایتھے ساڈے گھر آ۔ ابا، جی پت۔ اس گل دسو۔ جی پت۔ صبر، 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 صبر ہوتا، صبر ہوتا۔ اے جیہڑیاں گلاں تساں میرے نال کیتیاں ہن تے میری آ چھڑ چھنڈ ہوئی آ۔ ہوئی آ۔ او تاں کرائی آ۔ او اس کرائی آ۔ ہیں؟ او تے اس کرائی۔ اس کرائی آ۔ اس کرائی آ۔ اس کرائی آ۔ اس کرائی آ۔ میں تہاڈی رسائی ہن کراؤں آ۔ نہیں کرے نا۔ اچھا، توا تے دے۔ توا پیا۔ نہیں، میں روٹی کوئی نہیں کھاونی۔ میں روٹی کوئی نہیں کھاونی۔ اینوں لے چلو اندر۔ اندر، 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 اندر۔ کر کے تھے کر۔ ابا۔ جی پت۔ توا تے دے۔ نہیں، میں روٹی کوئی نہیں کھاونی۔ روٹی واسطے توا نہیں، اسی تیرا متالا کروں۔ متالا۔ السلام علیکم ویور، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راضی بازی ہو؟ روزے شوزے رکھدے پئے ہو؟ چنگی گل ہے، روزے رکھنے چاہیدے نے، کیونکہ اے مہینہ جیہڑا ہے نا، اے بڑی برکت والا مہینہ ہے۔ عبادتی مہینہ۔ 11 مہینے توں بعد اے مہینہ آندا ہے تے اے ساڈے مسلماناں تے اے فرض ہے کہ اس مہینے دے وچ اسی اللہ پاک نوں خوش کیتا کریے۔ اونج تاں کوشش کیتی کرو کہ اللہ پاک نوں پورے سال دے وچ رنج نہ کیتا کرو۔ ہاں، سٹوری تسی ویکھی ہے یار، بعض اوقات نا لوگ آہدے نے کہ یار تسی اے سٹوریاں جیہڑیاں ہن نا، بھئی ہن فنی موڈ بنیندے پئے ہو۔ بھائی جان، کاروبار تاں کاروبار ہوندا ہے، اوہدے وچ ساڈی کوشش ہوندی ہے۔ بھئی ماہ رمضان دے وچ ہن ساڈے چینلاں تے سٹوریاں چڑھدیاں پئیاں جیہڑیاں ماہ رمضان دے حوالے نال ہن، لیکن مڑ لوگ کمنٹ کردے نے کہ یار تسی فنی ویڈیو وی بنائی کرو، اس واسطے اسی اج مڑ فنی ویڈیو بنائی ہے۔ اگر ویڈیو تہانوں ساڈی چنگی لگی ہے تے لائک we کرنا ہے تے انہاں نے کمنٹ وی اچھے اچھے کرنے۔ تے نالے اے جناب ملنگی صاحب ساڈے نال مڑ آ گئے، جیہڑے بھرا آہندے آ بھئی ملنگی کدے، ملنگی جناب ساڈے کول آ۔ اپنے بھرا محمد مشتاق دی پاروں اے اوہدا شکریہ ادا کر تے او شاہ دا ساڈا تو فون ہی کوئی نہیں چایا تیرے بھرا۔ بھائی مشتاق جیہڑے نا۔ تو او شاہ دا شکریہ۔ ہاں، پیر دا اسی شکریہ ادا کردے ہاں۔ نہیں، نہیں، ہور اک پیر ہے جدوں اساں وائس کروائی ملنگی۔ تے باقی جناب، اسی سارے پاکستانی بھائیاں دا شکریہ ادا کردے ہاں، جیہڑے پاکستان وچ ہن، جیہڑے پاکستان توں باہرلیاں کنٹریاں دے وچ ہن۔ چڑھدا پنجاب جی۔ جی، چڑھدے پنجاب والیاں دا وی اسی شکریہ ادا کردے ہاں۔ تے اسے دے نال اسی تہاڈے کولوں اجازت منگدے ہاں۔ پاکستان زندہ باد۔